تو اس نبی دے نام تے سے دے نہیں سکتے. سارا فنڈ ایتھے پاکستان چ اکٹھا ہو جانا سی، لیکن انہاں نو منگن دا بل نہیں ہے. حرام خور دوسرے کول جا کے منگدے ہیں. منگو تے حضور دا صدقہ منگو. اعلی حضرت فرماندے نے بے ان کے واسطے سے خدا کچھ عطا کرے ہاشا غلط غلط، یہ ہوس بے بسر کی ہے. اللہ جنوں بھی دیندا ہے یار دا صدقہ ہی دیندا ہے. تے نتھو رام نکلیا نا اس طرح عدالت بری جو کر دیتا، اس طرح ٹہل دا جاوے آسے پاسے دے ہندو ہون. بابا سفید داڑھی والا رو پیا. غازی عبدالقیوم شہید رحمت اللہ علیہ تانگا ریڑا چلاندے سن. آپ نے بابے دے کندھے تے ہاتھ مار کے پوچھا بابا کیوں پریشان کیوں رونا ہے؟ کہنے لگے او نتھو رام جا رہے. اچھا بری کر دیتا، ہم بری کر دیتا ہے. غیرت ایمانی جاگی. غازی عبدالقیوم شہید رحمت اللہ علیہ خنجر کٹے آپ نے اس طرح ایڈا لمبا خنجر کٹ کے نہ دوڑے نے. جوش اتنا جتنے ہندو سن اس طرح ایک پاسے کیتا ہے. ایتھے کونی ماری ہے نا نتھو رام دے تے انج سٹیا کمینے نو زمین دے اوتے. اس طرح حلق تے اتنی زور دی چھری پھیری ہے، جدو پھڑکیا نا جان نکل لگی کمینے دی منہ تے تھکے. آپ نے فرمایا سونا کمینیا، جی انگریز دی عدالت دے اندر گستاخ رسول دی سزا موت نہیں نہ لکھی، پھر آسکا دی عدالت دے اندر تے گستاخ رسول دی سزا موت لکھی ہوئی. نل منہ تے تھک کے آکھیا فرمایا سن اج تو بعد کوئی مسلمان کسی دا عہدہ تے کسی دا پیسہ ویکھ کے اودی قدر نہیں کرے گا. قدر اودی ہوئے گی جڑا رسول خدا دا حبدار ہوئے گا. قدر اودی ہوئے گی جڑا رسول خدا دی عزت دا پہرے دار ہوئے گا. سبحان اللہ بولو ذرا. میرے مصطفیٰ کریم دے غلامو حضور دی عزت دی گل کرو، کیونکہ میرے مصطفیٰ کریم نے کتنی تکلیفاں برداشت کیتیاں نے سمت دے واسطے. کدی میرے نبی نے فاقے دے دن گزارنے، کدی میرے نبی نے قیدا دا منہ ویکھے آئے، کدی طیف دی وادی دے اندر میرے نبی نو پتھر ورسائے گئے، کدی جناب اعلی حضور کعبے دے اندر نماز دی حالت چلے، کدی میرے نبی دے اوتے آ کے اجری رکھی گئی ہے، کدی میرے نبی دے گل دے اندر صفا اپنا صافا کپڑا پا کے دبایا گیا ہے. لیکن میرے نبی ہر حال دے اندر اس امت دی خیر منگدے نظر آئے. مصیبتاں تے پریشانیاں دا منہ ویکھے آئے. حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے سردیاں دیاں چھٹیاں تے لمبیاں راتاں دے اندر میں ویکھے آئے حضور دا بستر خالی ہے. آپ فرماندیاں نے میں ویکھیا حضور مصلی تے کھڑے ہو کے روندے پہلے آقا کریم دیاں اڈیاں چ خون بہندا پیا ہے. میرے نبی کریم دے پیراں دے اوتے ورم سوج پئی ہوئی ہے. حضرت عائشہ صدیقہ نے ویکھیا تے آپ رو پئیاں. جدوں روئیاں نے میرے نبی نے سلام پھیر کے فرمایا عائشہ تو کرو لیے. عرض کر دیا نے یا رسول اللہ سارا مدینہ مٹھی نیند ستا ہے، تسی اللہ دے حبیب ہو کرو دے ہو. فرمایا پیاری عائشہ دل تے میرا بھی کرتا ہے بستر تے جا کے سو جاؤ، لیکن جدو جا کے بستر تے لیٹنا وا امت دے گناہ یاد آ جاندے نے، پھر اٹھ کے بیٹھ جانا کہنا مولا میری امت دیاں خطاواں نو نہ ویکھی، اپنے یار دیاں دعاواں نو ویکھ لویں. اس واسطے سی کہنے ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو. ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو. ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو. وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا سے کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو. کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو. میرے مصطفیٰ کریم دے غلام اج قوم دی حالت ویکھو. اج حضور دے صدقے سانو تین ٹائم دے کھانے ملدے پئے. اج حضور دے صدقے سانو اتنا کچھ آلا کچنا بنا رہائش دیاں چیزاں مل گئیاں. لباس گرمی دا وکھرا مل گیا، سردی دا وکھرا مل گیا. اج جناب اعلی سال دے دانے ایڈوانس ساڈے گھر دے اندر پئے ہون. پوچھو جناب حضرت انس بن مالک کولو آپ فرماتے نے میں رسول خدا دے گھر 11 سال چوکیداری کیتی ہے. 11 دن
مہینہ مہینہ حضور دے گھر وچ چولہا نہیں سی جلدا، میرے نبی ہر حال دے اندر اللہ دا شکر کرتے تھے، امت دی خیر منگدے نظر آئے۔ مصطفیٰ کریم دے غلاموں ایک دن ایسا بھی ہویا ہے کہ حضور جناب حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا اپنی بیٹی جناب فاطمہ دے گھر تشریف لے کے گئے۔ حضرت زہرا پاک نماز دی حالت وچ کھڑیاں نے، حضور نے ویکھیا جناب فاطمہ الزہرا دا وجود نکات تو کمزوری دی وجہ تو جھکیا ہویا ہے، چہرے تے پریشانی دے اثار نظر آئے۔ میرے نبی نے ویکھیا تے حضور دی اکھاں چوں آنسو آ گئے۔ حضرت زہرا پاک نے سلام پھیریا ہے، حضور اٹھے نے اپنی بیٹی دا متھا چومیا ہے۔ میرے نبی نے فرمایا بیٹی کی گل ہے، اج تیرے چہرے تے پریشانی دے اثار نظر آندے پئے۔ حضرت زہرا پاک رو کے کہندیاں نے بابا اور تے کوئی پریشانی نہیں ہے، بس 3 دن گزر گئے، تیری بیٹی نو ایک پانی دا گھٹ بھی میسر نہیں آیا، ایک لقمہ بھی حلق تو نہیں تھلے اتاریا، 3 دن گزر گئے۔ مصطفیٰ نے سنیا تے آقا دی اکھاں برس پئیاں۔ میرے نبی نے اج حق چک کے دعا کیتی ہے مالک مولا پہلے میری امت دی بخ دور فرما، پھر میری آل دی بخ دور فرما دے۔ آج جناب یا رسول اللہ یا علی زندہ باد میرے مصطفیٰ کریم دے غلامو، اج قوم دی حالت ویکھو جناب اعلی، حالے میلاد نہیں مکیا تے لنگر ساڈے واسطے پہلے تیار ہے جناب اعلی، کھانا سانو اتنا اعلی قسم دا ملدا پیا، رہائشاں سونیاں مل گئیاں، مکان پکے مل گئے، لباس چنگے مل گئے، اتنی سہولتاں حضور دے صدقے مسجداں پکیاں بن گئیاں، کلین وچ گئے، موسم دے مطابق ہر چیز سانو مل گئی۔ اے تیری میری اوقات نہیں ہے، مصطفیٰ دیاں منگیاں ہوئیاں دعاواں دا صدقہ ہے، جڑا نبی غارہ وچ رو رو کے کہندا رہے اللہ میری امت دے توبہ دا دروازہ بند نہ کری، اللہ میری امت نو میری امت دے تے توبہ دا دروازہ بند نہ کری۔ مصطفیٰ کریم دے غلاموں میرے نبی دا صدقہ ہے کہ اج جناب اعلی اتنے جرم تے اتنی خطاواں کر کے بھی اسی اپنی اصلی حالت وچ، وگرنہ پہلی امتاں دے اندر جدوں کوئی بدکار بدکاری کردا سی اس دے متھے تے لکھ جتا جاندا یا گناہاں دی فرشتوں دے دروازے تے آویزاں کر دتی جاندی، اج اتنے جرم کر کے بھی امت سلامت بیٹھی ہے، زنا امت کر دی پئی، جوا کھیل دی پئی، ٹھگیاں چوریاں فرار دھوکا چلدا پیا۔ میرے مصطفیٰ کریم دے غلاموں قرآن بند کر کے رکھ چھوڑیا سا، رمضان سال تو بعد آوے قرآن تو مٹی جھاڑیے، ایک بار دیکھیے تو پھر جناب اعلیٰ قرآن وسا بند کر کے رکھ دئیے، جس جگہ تے قرآن پڑھیا جائے تے لوگی پوچھن خیر تے ہے کس دی کل خانی ہے، اوہ قرآن صرف فوتگیاں تے ساتھے تے چلیسویاں واسطے نہیں آیا، قرآن تے دلان دے زاویے بدل آیا ہے۔ اس ملک دے اندر انگریز دا نظام گھر گھر دے اندر داخل ہو رہا ہے، اتے تے لے کے تھلے تک سارا طبقہ انگریز دی تعلیم دے اتے فخر کرتا نظر آتا ہے۔ جڑا کمینہ ملک شام دے اندر مسجدوں دے اندر زنا کیتا، بچیاں نو ماواں دے سامنے ذبح کر دیتا گیا، جنہ جناب اعلیٰ پرما دے اندر چھوٹے چھوٹے بچیاں نو ذبح کر دیتا گیا، 17 طریقے دے نال مسلماناں نو ماریا گیا ہے۔ جڑا جناب اعلیٰ کتا انگریز بے غیرت فلسطین دے اندر اگ جلا رہا ہے، جڑا مسلمانوں دا قبلہ ہے پلس دے تے قبضہ کرنے دی کوشش کر رہا ہے، تے ساڈے حکمران آکھن جناب اعلیٰ اسرائیل نو تسلیم کر لو، جناب اعلیٰ تساں انگریزاں دے نال چھڑا کر لو۔ یاد رکھیا جے اللہ دا قرآن کہندا ہے یہود و نصارا تواڈے کدی بھی دوست نہیں ہو سکدے، تے کوئی بندہ قرآن حدیث دی مخالفت کر کے کدی کسے مقام تک نہ ترقی کرے نہ کسے مقام تک پہنچے، عزت ملے گی تے حضور دی تابعداری کر کے ملے گی، عزتاں تے ترقیاں ملن گیاں سرکار دے فرمان تے عمل کر کے ہی ملن گیاں۔ جناب اعلیٰ جڑا انگریزی بولے انہوں پڑھے لکھے دا نام دیتا اس قوم نے، جڑا داڑھی بنا دے وے، مچھا بنا دے وے، جڑا پگڑی اتار دے وے جناب اعلیٰ پینٹ شرٹ پا لوے، اس قوم نے اس اپ ڈی ڈیٹ پڑھے لکھے دا نام دیتا ہے، جڑا سنت رسول رکھ لوے، سر تے امامہ رکھ لوے، کہتے ہیں یہ صوفی ہے یہ مولوی ہے۔ میرے مصطفیٰ کریم دے غلاموں ساڈے گھراں دے اندر انگریز دا نظام آ گیا، خدا را بچو انگریز دے اس گندے نظام دے کولو اپنے بچیاں نو قرآن پڑھا، اپنی بیٹیاں نو قرآن پڑھا، ماں اس
نو ماں نو چاہیدا ہے جتنیاں بیٹیاں نے جدوں شام ڈل جائے اپنی بیٹیاں نو بٹھا کے انہاں دی تربیت کرے اپنے بچیاں نو مصطفیٰ دی محبت دا درس دیو اوپا نبیین سب تو پہلے حضور فرمایا اپنے بچیاں نو اپنے نبی دی محبت سکھاؤ جس نو حضور دی عزت دا درس دیتا جائے گا آقا دی ختم نبوت دے تے پہرا دیندا فیض آباد درنے دی گل سناواں ایک جناب اعلی سرحد یونیورسٹی دا 18 سال دا جوان گولی لگی ہے لبیک دا نعرہ لاندے لاندے شہید ہو گیا ہے تے جدوں ماں نو پتہ چلیا ہے کہ تیرا جوان پتر شہید ہو گیا ہے خدا دی قسم اٹھا کے آلاواں جس وقت ماں نو کسے نے جا کے دسیا تیرا پتر لبیک یا رسول اللہ دا نعرہ لگاندا حضور دی ختم نبوت تے پہرا دیندا شہید ہو گیا ہے خدا دی قسم ماں روئی نہیں ماں نے مالا بنایا ہے پھلاں دا ہار تیار کیتا ہے ملنس جو جس وقت جوان بیٹے دی لاش اتری ہے تے ماں دوڑ کے گئی ہے ماں نے گل وچ مالا پایا ہے پھلاں دا ہار پایا ہے لوکی کہندے نے تیرا جوان پتر مر گیا ہے تینوں غم نہیں کہندی میرا مریا تے نہیں ہمیشہ ہمیشہ واسطے زندہ ہو گیا ہے اے تے اودوں پتہ لگے گا جدوں کل قیامت دے دیاڑے رب فرمائے گا جنگ یمامہ تے 1200 صحابہ جنہاں میرے نبی دی ختم نبوت تے پہرا دیتا آؤ ذرا او بھی آؤ تے انہاں بھی امامہ بھی آؤ اس وقت میں بھی آکھاں گی مالک و مولا ایک وقت آیا سی تیرے نبی دی عزت تے پہرا دین والا سوائے سنیاں تو ہور کوئی نہیں سریا اس وقت میں اپنا جوان بیٹا تیرے نبی دی عزت تو قربان کر کے میں بھی اپنا بیٹا کہ تیرے نبی دی آن تو شان تو قربان کیتا سی کہندی ہے نام میرا بھی شہیداں دی ماواں دے اندر شامل ہو جائے اے جذبے سن اس وقت اج ساڈے جذبے ختم ہو گئے میرے مصطفیٰ کریم دے غلامو اس واسطے گھراں دے اندر برکت آئے گی جے قرآن پڑھاں گے قرآن دا نظام لے کے آواں گے حضور علیہ السلام دے طریقے اپنے گھر دے اندر لے کے آواں گے انشاءاللہ ایک وقت آئے گا کہ پوری دنیا دے تے اسلام دا جھنڈا لہرائے گا بولو انشاءاللہ لیکن اج حالات نے کہ جڑا دین دی گل کرے اندنے حالات خراب نے ہولی گل کر ایویں ہے کہ نہیں حالات ہون نہیں خراب ہون تے جڑے خراب نے وہ خراب نے حالات تے خراب سن جس وقت امام حسین نے 6 مہینے دا علی اصغر نو اٹھایا سی 22,000 دا لشکر سامنے تیر تے برچیاں لے کے کھڑا سی ہن حالات خراب نے کہ گڈیاں بنگلے کوٹھیاں زمیناں مربے جائیداداں چنگے کپڑے چنگا کھانا 5 ٹائم اپنا 5 طرح دے کھانے کتنا کچھ حضور دے صدقے سانو نصیب ہو رہا ہے تے پھر بھی اسی حضور دی گل نہ کریے کیوں نہ کریے حضور دی گل ہوئے گی انشاءاللہ سرکار دی ختم نبوت تے پہرا انشاءاللہ سنی دیون گے کچھ روے نہ روے آقا دی عزت سلامت رہنی چاہیے بولو انشاءاللہ اس واسطے اب آپ مر جانا ہے ایتھے بڑے آئے تے بڑے چلے گئے کسے بادشاہ دا نام کوئی زندہ ہے بھٹو دا نام زندہ ہے بولو تو صحیح جنرل ضیاء دا نام زندہ ہے جنہاں نو ایویں فوج تے پولیس تے بڑے جناب لوگ ہیں سلام کرتے سن اج جا کے وے خدا دی قسم کسے دی قبر تے فاتحہ کو نہیں پڑھدا داتا علی اجمیری نو 1000 سال ہو گئے اج بھی قرآن قبر تے پڑھیا جا رہا ہے بابا فرید نو 750 سال ہو گئے اج بھی قبر تے قرآن دی تلاوت جاری ہے دولت والیاں دیاں قبراں نہیں سلامت رہندیاں اللہ والیاں دیاں قبراں سلامت رہندیاں اونچی بول سبحان اللہ تے جڑے آندے نے میرا فلانا یار بڑے بادشاہ بڑے امیر زادے پچھلے سال دا سرگودے دا واقعہ ہے کہ ایک 10 مربیاں دا مالک سے اپنی کوٹھی جناب بیٹھا آیا سی تے دشمن آ گئے انہاں چک لیا اٹھا کے لاہور تو کے جا کے مار دیتا مار کے جناب وہ گڈی بھی لے لی وہ پیسے بھی لے لے لاش بہا دیتی نہر دے اندر ایک زمیندار پانی لگا رہے سے اس نے دیکھا کہ کسی انسان دی لاش انہوں باہر کٹ کے اس نے اعلان کرائے دیہاتاں کوئی والی وارث دا بنے کوئی والی وارث نہیں بنیا مولوی صاحب نے اعلان کیتا حضرات کسی مسافر دی لاش آئیے لا وارث ہے او دے واسطے کفن دے پیسے درکار نے لوکاں نے 10 مربیاں دے مالک دے کفن واسطے 10 روپے اکٹھے کیتے پھر اعلان ہویا حضرات اس دا جنازہ ہے 4 بندے جنازے دے اندر شامل ہوئے تے پھر جنازہ پڑھ کے لاوارث کر کے دفن کر دیتا گیا جڑا کدی آندا سی مینوں کون جناب ہلا سکدا میں تے اتنی جائیداد دا مالک ہاں وارث شاہ ترجمہ کیتا سبحان اللہ بول ذرا وارث شاہ کہندا ہے کوئی بے عقلا بازی جت لیندا کوئی عقل والا
سدا رب بے وارث کر بار دائے اے بھی بارشا کہتا ہے کہ جانا مٹی دے ہیٹھ ہر ایک بندے پاوے ٹارے تے بھوے چوبارے تیرا جنت جانا تے کچھ کر بندیا ایویں بیٹھا نہ غیراں دے لارے تیرا. اللہ تعالیٰ اہل خانہ دی اس کوشش نو اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے. آپ حضور دی عزت تے پیرا دیو گے کہ نہیں؟ جڑے انشاءاللہ بول دینے انہیں دینا باقی لنگر ہی کھانا. حضور دی عزت تے پیرا دیو گے کہ نہیں؟ بولو انشاءاللہ. حضور دی ختم نبوت تے پیرا دیو گے؟ آقا دی عزت تے مر مٹن دا جذبہ رکھو گے؟ حضور دی عزت تے پیرے دار بنو گے؟ ہر حال دے اندر لبیک یا رسول اللہ پکارو گے؟ اے اصل تقریر قوم نو حق دسنا تے قوم دا مردہ ضمیر جڑا وہ جنجوڑنا. میٹھیاں میٹھیاں گلاں سناؤ، دائی لیما دیاں لوریاں سناؤ، شعر پڑھو، واہ واہ سبحان اللہ بلے بلے. کیوں ہیں قوم تے آندی بس ایتھے لگے رہو، بس میلاد سناؤ جی واہ جی واہ کیا بات ہے. تے پھر حضور دی عزت تے جدو حملہ ہویا تے پھر پیرا کنے دے احباب. جدو حضور دی عزت دی گل ہے پھر سارا کچھ چھوڑ دے. حضور دی عزت تے پیرا دے. جنہاں نے اس 14 اگست نو میں غازی صاحب دی قبر دے کولوں دی گزریا ویکھیا. غازی علم دین شہید رحمت اللہ دی گل کر رہے ہیں. تقریر ختم ہو گئی. تازہ پھول چڑھے سن، تازہ پھول ڈھیر لگا سن 1929 تو لے کے 2018 گزر رہے ہیں. آج بھی تازہ پھول جڑے ہوئے سن. تے کوئی دن ایسا نہیں گزریا کہ علم دین دی قبر تے تازہ پھول نہ جڑے ہونے. اتو ویکھ کے قرآن نہیں سی پڑھیا علم دین، یسرنا القرآن نہیں سی پڑھیا، قاعدہ بھی نہیں سی پڑھے ہوئے. کیتا کی ہے حضور دی عزت تے پیرا. بڑے بڑے شیخ الحدیث صاحب دی قبر تے آ کے داڑھی نال جھاڑو دیندے. غازی ملک ممتاز قادری شہید رحمت اللہ علیہ آپ دے والد صاحب نو میں ملیا. 1.5 گھنٹہ ملاقات ہوئی. آپ فرماندے سن کہ مولوی صاحب تسی سنیاں سنائیاں گلاں کردے ہو، میرا تے لال سی، میرا تے پتر سی نا. میرے کولو پوچھو کہ جس وقت روزے دی حالت اندر میرے بیٹے نو پھانسی دا آرڈر ہویا نا، روزہ رکھ لیا سی، تہجد دی نماز پڑھ لئی سی. اس وقت نواز شریف دی حکومت اندر جدوں پھانسی دا آرڈر ہویا تے آپ فرماندے نے کہ میری بیٹیاں، میرے باقی بیٹے بھی، آپ دا چھوٹا بیٹا بھی، وہ بھی سی. تے اس وقت ٹیلی فون بند کر دیتا گیا، سارے ذرائع بند کرتے کسی سنیاں نو پتہ نہ لگ جائے. لیکن جڑا ہوندا نا حضور دا غلام وہ ہر وقت باخبر ہی رہندا ہے. تے جس وقت غازی صاحب پھانسی دے پھندے ال چلے نا تے وہ جلاد کہنے لگا جی حالے وقت پہ. فرمایا ہٹ ہوئے کمینیا، تینوں کیا پتا ہے؟ ڈاکٹر نے چیک کیتا، چیک کرتے نا کہ ہوش و حواس اچھے، طبیعت ٹھیک ہے. انہوں چیک کیتا، انہوں نے کہا جی جڑا خون ہے نا، خون وہ دے اندر جذبات بہت نے. خون جڑا نا، خون بلڈ تیز ہے، بالکل جوش دے اندر ہے. پھانسی دے پھندے ال جا رہے ہیں. آپ دے والد صاحب نے دسیا، انہوں نے کہا مولانا میرا پتر جدو پھانسی دے پھندے ال ٹریا نا تے میں ویکھیا 28 سال دا میرا جوان پتر اعلی منصب تے جا رہے ہیں. میرا نام کی پوری سنیت دا نام روشن کیتا ہے، حضور دی عزت تے پہرا دیتا ہے. لیکن میں آکھیا پتر ایک باری ذرا میری سفید داڑھی ہے، میں تیرا باپ ہاں، میں بزرگ ہاں. جدو جوان پتر دنیا تو جاندا ہے نا تے باپ دی کمر جھک جاندی ہے. پتر کنڈ تے ہون تے پھر پیو جڑا نا وہ پھر بہت خوش ہوتا، وہ سینہ چوڑا ہوتا کہ میرے جوان پتر میری کنڈ پہ. تے جوان پتر جا رہا ہے تے آپ دے والد صاحب نے آکھا پتر بس ایک دفعہ ذرا میرے ال ویکھ دے. تے آپ دے والد صاحب کہنے لگے تے اے انج کر کے نا مینوں ہاتھ دا اشارہ کر کے منہ اگے نو کہنے لگے ابا جی حضور آ گئے.
حضور آ گئے، سرکار آ گئے، حضور تشریف لے آئے تے جس وقت اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ مرحبا دیوانے لنگر کھان والی قوم، لنگر پاؤ دیوانے دیوانے لبیک، اچھا بولو لبیک، کھچ کے بولو لبیک لبیک، تاجدار ختم نبوت، اچھا بولو زندہ باد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سیاسیاں دا نعرہ مار مار کے گلے خراب ہو گئے، حضور دا نعرہ مار گوڈیاں دے سر لے کے اے سنیاں دی حالت، جے تساں ٹھلے نہ ہوندے تے پھر قاضی صاحب نو پھانسی تے نہ ہوندی، تے ٹھلے تے این سنی اندر وڑ جاندے ہیں۔ تے آپ غازی صاحب آپ فرمان لگے جلاد نو، اوئے میرے سر تے کالا کپڑا نہ پاویں جڑا باقیاں دے سر تے پائی دے نا منہ دے اوتے، آپ نے فرمایا میرے منہ تے کپڑا نہ چڑھاویں۔ وہ حیران ہو گیا، کہنے لگا جی کیوں؟ فرمایا تینوں پتہ نہیں، نالے میں حضور نو تکنا، نالے حضور دی بارگاہ چ جان دا نذرانہ دینا ہے۔ فرمایا میرے ہتھاں نو نہ بنی، جی میں ہاتھ کڑیاں لا کے بن کے کپڑا چڑھا دے ہو۔ فرمایا میں اس بندے نو چومنا ہے جڑا میرے گلے چاہنا ہے حضور دی عزت دی وجہ تو ہیں۔ اور آپ نے وصیت کی تھی، فرمایا میرے وصال تو بعد مینوں ننگے سر نہ دفنایا جی، میرے سر تے امامہ رکھیا جی، حضور دی بارگاہ چ ننگے سر جاندے مینوں حیا ہیں۔ اس واسطے اب آپ غازی صاحب کو بڑے عالم دین تے نہیں سن، شیخ الحدیث تے نہیں سن، انہیں کوئی بہت بڑے متقی تے نہیں سن، حضور دی عزت تے پہرا دیتا ہے تے پھر سائیں پھر کنڈ نہیں لگن دیتے۔ اونوں ستے خیران نے جدا سائیں مگر ہووے، اونوں ستے خیران نے جدا سائیں مگر ہووے، آکھی سونے لو ہوائے نی، جے تیرا گزر ہووے میں مر کے بھی نہیں مردا، آقا جے تیری نظر ہووے۔ اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ سلام بزم ہدایت پہلا، جن کے آنے سے روشن جہاں ہو گیا، جن کے آنے سے روشن جہاں ہو گیا، اس نبی کی ولادت پہلا کو سلام، مصطفیٰ جانے رحمت پہلا کو سلام، شفع بز میں ہدایت پہلا، یا رسول اللہ یا رسول اللہ، تیرے در کی فضاؤں کو سلام، گنبد خضرا کی ٹھنڈی ٹھنڈی چھاؤں کو سلام، اور یہ سلام آج زیادہ غلامانہ سلام۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم۔ اے مالک کائنات، تو مالک ہے، تو خالق ہے، تو رازق ہے، تو رحیم ہے،
بد سہی چور سہی مجرم و ناکارہ سہی، پر میں جیسا بھی ہوں تو کریم تیرا۔ اے مالک کی کائنات اس محفل کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اے مالک کی کائنات میلاد مصطفیٰ کے ساتھ مولا اس محفل میں جتنی احباب تشریف لائے آنے والوں کے قدموں کو گلزار فرما۔ مولا حضور کی میلاد کے صدقے بیماروں کو شفا، بے روزگاروں کو رزق، بے نصیبوں کو نصیب والا، بے اولادوں کو اولاد۔ اے مالک کی کائنات حضور کی میلاد کے صدقے صحابہ والی محبتیں عطا فرما، صحابہ والا عقیدہ عطا فرما۔ اے مالک کی کائنات حضور کی میلاد کے صدقے میزبان کے گھر میں برکتیں اور رحمتیں عطا فرما۔ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم الرحمن الرحیم بدیع السماوات والارض من جمیع جرمی و ظلمی و اسرافی علی نفسی الحمدللہ علی احسانی حمدا کثیرا طیبا مبارکا وصلی اللہ تعالی علی حبیب محمد۔ تمام احباب تشریف رکھیں، ختم شریف ہوگا پھر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم